السلام علیکم، میں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ کیفی تے آصف خان دی بڑی ہی زبردست فلم لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہے ہاں تے اس فلم دا ناں ہے ارادہ۔ 31 مارچ 1978 بروز جمعہ ریلیز ہون والی اک بلیک اینڈ وائٹ پنجابی فلم ارادہ۔ اس فلم نوں امی پروڈکشن نے ریلیز کیتا سی تے سوشل موضوع تے بنائی گئی اس فلم دے اداکار ہن کیفی، چکوری، آصف خان، نازلی، ننا، بہار، ہمایوں قریشی، چنگیزی، جگی ملک، الطاف خان، اقبال درانی، سہیل صدیقی، جاوید حسن، منیر ظریف، امداد حسین، ملک انوکھا۔ اس فلم دے ہدایتکار ہن جاوید حسن، ایہدی فلم ساز ہن زاہدہ، ایہدے مصنف ہن قیصر علی، ایہدا میوزک دتا ہے مشتاق علی نے۔ ایہدے شاعر ہن حزیں قادری، نیّر سوچ، قیصر ملک، گلوکارہ مہناز، ناہید اختر، مہدی حسن تے ایہدے کیمرہ مین سجاد رضوی۔ اس فلم دے گانا بڑے مشہور ہن، گورے گورے مکھڑے تے کالا کالا تل سجنا، میرا آ گیا تیرے اتے دل سجنا۔ ایہہ ناہید اختر دی آواز وچ سی۔ اور دوجی دفعہ ایہی گانا کیفی تے فلم بند کیتا گیا ہے۔ پہلے ایہہ چکوری تے فلم بند کیتا گیا، دوبارہ کیفی تے ہی گانا فلم بند کیتا گیا تے ایہہ مہدی حسن دی آواز وچ سی۔ جا تیرے نال اڈی ٹپا رکھنا، مہناز دی آواز وچ سی۔ نین ذرا ٹکران دے، ناہید اختر دی آواز وچ سی۔ نمی نمی چٹی چٹی چاننی، مہناز دی آواز وچ سی۔ اور میں تہانوں دسدا جاواں کہ ایہہ فلم یوٹیوب تے موجود نہیں ہے۔ اگر تہانوں میری معلومات اچھی لگی ہووے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو۔ تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔